جداں دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسد نیکیاں نو ہی کھاندے جویں اگ لکڑیاں نو کھا جاندی ہے تے مولا نہ تڑپے تے موتی پرو گئے فرماندے نے عزت وے کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر عزت وے کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ویکھی کم شریکان دے نہ ویکھی کم شریکان دے سکھ مل دے جے نال نصیبان دے محل ویک چکی ٹاوینا محل ویک چکی ٹاوینا اے میں اپنا